سپیاں ودھیاں نت دے کان نمانیاں اکھیں۔ تیرے راہ تے سپیاں ودھیاں نت دے کان نمانیاں اکھیں، جگراتے اکھ اچ پڑدے وتدن ودھیاں ہن قربانیاں اکھیں۔ دھوڑ نوں چھنڈ کے پیراں اتوں راہیاں کولوں پچھدا رہناں۔ دھوڑ نوں چھنڈ کے پیراں اتوں راہیاں کولوں پچھدا رہناں، رنگ تے روپ ملوٹے ہو گئے غم دا بنیاں ڈھانیاں اکھیں۔ پیر تلہٹ گئے راہواں اتے اکھیں وچ وی ککرے بن گئے۔ پیر تلہٹ گئے راہواں اتے اکھیں وچ وی ککرے بن گئے۔ توئے نہیں وطن تے واگاں پرتیاں بنیاں یار کہانیاں اکھیں۔ توت تے اڈیاں پینگھاں اج وی، توت تے اڈیاں پینگھاں اج وی لگا یار جٹاندیاں پئین۔ مٹی دے اوہ بھانڈے سگویں تک کے رون مدھانیاں اکھیں۔ انگلیاں اتے دھاگا کھیڈن، پیر تے تھپنے ریت دے کوٹھے۔ انگلیاں اتے دھاگا کھیڈن، پیر تے تھپنے ریت دے کوٹھے۔ یاداں جگر پرون چا کیتا ہے، کیتیاں نیندراں کانیاں اکھیں۔ کنڈ دے مگروں انج چا کیتے ای، رلے کھیڈن وقت وہانا۔ کیف صاحب، کنڈ دے مگروں انج چا کیتے ای، رلے کھیڈن وقت وہانا۔ ساڈے مان سلامت رکھدوں، رکھدوں یار پرانیاں اکھیں۔ مقطع ہے کہ نثر نوں یاد ہن اج وی سارے تیرے وعدے، قول تے قسماں۔ نثر نوں یاد ہن اج وی سارے تیرے وعدے، قول تے قسماں۔ تیری ذات تے ڈلھ جوں گئے آں، تیتھے یار وکانیاں اکھیں۔ تیرے راہ تے سپیاں ودھیاں نت دے کان نمانیاں اکھیں۔ ایہدے نال ہی جناب میں